اور توں تاں سکھ دیاں تان کے سائیں ویسیں، میرے دکھ پائے ونجنن گل اچ۔ میرے جذبے واصف لڑھ ونجنن ہنجواں دی ون دی چھل اچ۔ اور تینوں کیا پتہ بھوئیں تے سمن کی ہوندا، توں جو سمنا اے مخمل اچ۔ پکھی واس دی کوک سنیونی نہیں، توں سجن نوں تاج محل اچ۔ اور دعائیں جہانگیر حسرت کہ دعائیں منگنا سجھیا کوئی حیلہ لڑ پئے دے نال رسائی دا۔ دعائیں منگنا سجھیا کوئی حیلہ لڑ پئے دے نال رسائی دا۔ میرا مالک موت دسیندا اے ہن ہک ہک پل تنہائی دا۔ اور معراج ونجا نہیں واصف دی، تینوں واسطہ اے عربی ماہی دا۔ لکھ سب کجھ کاتب زندگی دا، ہک لکھ نہیں لفظ جدائی دا۔ اور رج رج رنیاں اکھیاں ونج وسیا، رج رنیاں اکھیاں ونج وسیا۔ اسے دے نال بھائی جہانگیر ہیرو، تیری نذر ہک کہ جیندی خاطر سب کجھ کیتم، جیندی خاطر سب کجھ کیتم، جان کے زہر غماں دا پیتم۔ اس اج میرا پیچ ازمایا ہے، تانگھ دی سانگ تے چاڑھ وکھایا ہے۔ باجھ دیدار دے گھر نہ جاساں، ثابت قدم کھلوتا رہساں۔ عشق اولا کم کر جاوے، بھاویں واصف ڈب جم جاوے۔ آئی لیلاں دے قدمیں جنساں، میں اس دور دا مجنوں بنساں۔ کہ رج رنیاں اکھیاں ونج وسیا۔ جداں ڈھول پرائیاں جائیں تے، نک کھرڑیاں رگڑیاں رڑھ رڑھ کے، متھا ٹیکیا چا خنگائیں تے۔ اور مینوں واصف روون راستہ آیا، بھاویں پئے گیا اثر نگاہیں تے۔ ہے مڑ مجبور دا سگواں سر، اسے ٹھگ دیاں سگویاں۔ اور بھائی مدثر دی ہک فرمائش ہے جی کہ اوکھے گھلدن، اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہے۔ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہے۔ گئے سکدے سک دیاں چوریاں نوں، جیہڑے سک دیاں پونیاں کت رہے۔ اور رہ گھٹ اچ واصف مردیاں تائیں، جیہڑے مت نوں جاندے لت رہے۔ چو پمدن کوٹھے کن بر توں، جیندی نت لتڑیندی چھت رہے۔ اور شبر بھائی، وݨ سائیاں کچیاں چووݨا ہوندا ہے، بھلا پکیاں چووݨا کی ہوندا ہے؟ ایہہ تاں ہیݨے ہی واصف جاندے ہن جو کمزوریاں ہووݨا کی ہوندا ہے۔ اور جیندی رت رنگین اے کے سمجھے جو مہندی دا لووݨا کی ہوندا ہے۔ جینوں سیک خداوند لکھیا ہی نہیں، اس ہسݨا ہے رووݨا کی ہوندا ہے۔ اور آخری شعر کہ تیتھے رہ گیا فیصلہ، مدثر بھرا، تیتھے رہ گیا فیصلہ جو لکھوا، کائی گل لکھاں یا چپ لکھاں، تیری زلف دراز دی چھاں لکھاں یا اپنے واسطے دھپ لکھاں۔ اور ساہ جبھ دا واصف ساتھ نہ چھوڑیں، کیویں ساہ دی سپ نوں سپ لکھاں، تیرے چن جیہے مکھ دی لاٹاں نوں کیویں یار انیرا گپ لکھاں۔